أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله وقال النبي صلى الله عليه وسلم إن الله حرم عليكم حقوق الوالدين صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ما إقبال بهشت دا بوتا تے مائے ٹھنڈی چھاں در در دھکے پین انہاں مرد جنا دی ماں جیا غم خار نہ کوئی تے نہ کوئی جانے عظمت مادی کسے بازاروں کسے شہر وچوں نہیں جے لب دی عظمت مادی اللہم صلی علی محمد وعلى آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه حمد و ثناء اللہ مالک العلام ذو الجلال والاکرام واسطے درود و سلام آقائے کائنات پیغمبر رحمت رحمت کل ہادی السبل خاتم الرسل جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وصحبہ وسلم واسطے
زی وقار معزز دوستو بزرگو بھائیو، اور جتھو تک مجنا چیز آدنا جے طالب علم دی، اے اللہ تو دے رسول والی بات پہنچ رہی ہے، تمام احباب دا تشریف لے کر کے آنا اللہ اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے۔ پیارے بھائیو، اسا الحمدللہ میرے مستقل جڑے سامعین نے انہاں نوں اس بات تو بخوبی پتہ ہے، اسا ایک مضمون شروع کیتا والدین دا مقام، والدین دا شان اور والدین دی عزت اور عظمت توقیر، انہاں دے نال حسن سلوک، انہاں دے نال نیکی، انہاں دے نال اچھا کردار ادا کرنا، اسا اے مضمون شروع کیتا، دو خطبے میں بیان کیتے، مگر بات مکمل نہ ہو سکی، پھر بہت ساریاں چیزاں رہ گئیاں۔ اج برکیف انشاءاللہ اللہ دی توفیق دے نال اج اس بات نوں مکمل کرنے ہیں کہ اللہ تعالی نے ان پاک باز ہستیاں دا ذکر اپنی عبادت تو فوراً بعد فرمایا۔ اللہ تعالی نے والدین او ہستیاں نے، جڑا بندہ چاہندا ہے کہ مینوں کوئی ولی نظر نہیں آندا جدی دعا میرے حق اندر قبول ہو جاوے، اونوں چاہیے جا کر کے اپنے والدین کولو دعا کرواوے۔ اللہ والدین دی دعا اولاد دے حق دے اندر اللہ کدی بھی قابل، کدی بھی اللہ فراموش نہیں کردا، اللہ قابل قبول فرماندا ہے۔ اس کر کے والدین دا مقام میں جڑیاں چیزاں بیان کیتیاں اور انہاں باتاں نوں گزشتہ تو پوستہ بات ملاندیا ہویا اگے بات کریے کہ اسی پچھلے تو پچھلے خطبے دے اندر اسی والدین دے نال نیکی دا پڑھیا کہ والدین دی نیکی کرنے دا حکم اللہ نے سانو شریعت دے اندر لاگو فرمایا، اور دوسری بات کہ والدین دے نال نیکی کرنا، حسن سلوک کرنا اللہ دے نزدیک پسندیدہ ترین عملہ دے وچوں عمل ہے، کہ جڑا بندہ اپنے والدین دے نال نیکی کردا ہے، حسن سلوک کردا ہے۔ اگلی بات والدین دی خدمت کرنا، اللہ نے جہاد، اللہ دے نبی نے انو جہاد قرار دے دیتا۔ اگے چوتھی بات کہ والدین دی خدمت کرنے دے نال اللہ بندے نو جنت دے اندر داخل فرما دیندا ہے، سبحان اللہ۔ اگلی بات اسی پڑھی کہ والدین دے نال حسن سلوک کرنے والے دے اللہ بڑے بڑے کبیرہ گناہاں نوں معاف فرما دیندا ہے، اے جے والدین دے نال نیکی کرنا۔ اگلی بات چھٹی بات اسی اے پڑھی کہ والدین دی رضا دے اندر رب دی رضا ہے، اور والدین دی ناخوشی دے اندر، والدین دی ناپسند دے اندر اللہ دی بھی ناپسند ہے۔ پنجابی دا شعر ہے، جدا رب راضی جدا اب راضی او دا رب راضی، جدا رب راضی او دا اب راضی، جدا اب راضی نہیں او دا رب بھی راضی نہیں۔ اس کر کے اگلی بات کہ والدین دے نال حسن سلوک کرنا، نیکی کرنے دے نال اللہ تعالی بندے دی عمر دے اندر اضافہ فرمان دین، اور اللہ او دے رزق دے اندر برکت نازل فرمان دین۔ اے جے والدین دی خدمت، والدین دی عزت اور والدین دے نال حسن سلوک۔ اگلی بات اٹھویں بات اسا پڑھی کہ والدین دی خدمت کرنے والے دی دعا اللہ دے حضور رد کیتی جاندی نہیں، او مستجاب الدعوات ہو جاندا ہے جڑا والدین دی خدمت کردا ہے، اللہ او دی ہر طرح دی دعا نو قبول فرماندا ہے، سبحان اللہ۔ اگلی بات پڑھی کہ والدین دی خدمت کرنے والے دا جنت دے اندر بلند مقام ہوندا ہے۔ اگلی بات پڑھی جڑا والدین دی خدمت کردا ہے اللہ اونوں اولاد دی خدمت گزار عطا فرماندا ہے، اور او دے تو بعد پچھلے خطبے دے اندر اسی پڑھیا کہ
ضرورت دے وقت والدین دے نال ہون، حسن سلوک کرنا ہے، خدمت کرنی ہے، او کیویں کیتی جاوے؟ پچھلے جمعے چ جو اسا پڑھیا کہ والدین نو ضرورت دے وقت انہاں نو کسے چیز دی ضرورت ہے انہاں تے خرچ کیتا جاوے، کیویں انہاں نال حسن سلوک کرنا ہے، نیکی کیویں کرنی ہے۔ اگے شروع کرنے ہیں بیان، ترنم والا بیان بھی شروع کرنے ہیں، پہلے سبق پڑھ لیے تھوڑا جا کہ والدین دے نال حسن سلوک کرن دے طریقہ کار کی نے۔ سب تو پہلی بات کہ ضرورت دے وقت انہاں تے خرچ کیتا جاوے، اے بھی انہاں دے نال نیکی دا ایک بہترین طریقہ ہے۔ اگلی بات، انہاں دی اجازت تو بغیر جہاد بھی ہو سکدا نہیں، پچھلے جمعے پڑھیا۔ پھر ایدے تو بعد انہاں دی فرما برداری نفلی عبادت تے مقدم ہے۔ نفلی عبادت سمجھ دیو، نفل نوافل ادا کرنا، نفلی عبادت تے انہاں دی فرما برداری مقدر ہے، مقدم ہے، اور انہاں دی عبادت، انہاں دی خدمت کرنا، انہاں دی فرما برداری کرنا، اے بندہ عام کوئی نفل فرض تو علاوہ ہون تے بندہ چھڈ کر کے والدین دی خدمت کرے، اللہ انہوں نفلاں تو زیادہ ثواب عطا فرماندا ہے۔ اگلی بات اسی پڑھی، والدین نوں برا بھلا کہنا، والدین نو گالا کڈنیا، برا بھلا کہنا، اے بھی شریعت نے منع فرمایا ہے، اے بھی انہاں دے نال حسن سلوک نہیں۔ اگلی بات کہ والدین دے حق دے اندر دعاواں کرنا، پھر معقول حکم دی بنا تے اگر والدین کسے حکم دی اگر اجازت دین، اگر کوئی معقول عذر ہوئے تے اپنی بیوی نو طلاق بھی دتی جا سکتی ہے والدین دے حکم تے۔ پھر اگلی بات، ادے تو بعد اگلی بات اسی پڑھی کہ جدو والدین وفات پا جان، پردہ فرما جان، تے پھر انہاں واسطے دعاواں کرنیاں، انہاں واسطے صدقہ خیرات کرنا، پھر بعد وچ انہاں دی وفات تو بعد اگے اٹھویں بات پچھلے خطبے اندر پڑھی کہ انہاں دی جڑی منی ہوئی نظر ہے، انہاں دا وعدہ ہے، اونوں پورا کرنا، او کس نال معاہدہ کر کے دنیا تو چلے گئے نے، نبھا نہیں سکے، تیرا میرا حق بنتا ہے کہ اسی انہاں دا وعدہ پورا کریے، اے والدین دی خدمت ہے۔ ادھے تو بعد والدین اگر کسے دے غلام ہون، کسے دے غلام ہون، کسے دے ہاں نوکری کر دے، ان گروی کوئی چیز رکھا، جس طرح آج کل مزارے کم کر دے نے پنڈاں دے اندر، اور پٹھیاں دے اتے اڈوانس پیسے لے جاندے نے، والدین پیسے لے لیندے نے، اور والدین بچو اولاد جوان ہو جاوے، اولاد دا حق بنتا ہے کہ اپنے پیسے خرچ کر کے والدین اس غلامی تو نجات دوائی جائے۔ ہاں، اے بھی والدین نال حسن سلوک دا ایک طریقہ ہے۔ آخری بات میں بیان کیتی سی کہ والدین دے دوستاں دی بھی عزت اور توقیر کیتی جاوے، انہاں دا بھی احترام کیتا جاوے۔ اگلی گل کریے کہ اللہ تعالی نے اپنے قرآن پاک اندر ارشاد فرمایا، مالک الملک دا اعلان ہویا، وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ، اللہ تعالی نے فرمایا اسی انسان نو اودے ماں باپ دے نال اچھا سلوک کرن دی نصیحت فرما دیتی ہے، اسی اونوں وصیت فرمائی، میری تیری وصیت نو بڑا اہم گنیا جاندا ہے نا، او بھائیو اللہ نے اے وصیت فرمائی کہ والدین دے نال حسن سلوک کیتا جاوے، والدین دے نال نیکی کیتی جاوے، والدین دے متعلق میرے رب نے نصیحت فرما دیتی، اگے فرمایا حملت امہ وہنا علی وہن وفصاله فی عامین ماں نے جو ایدی ماں نے موٹھائے رکھیا، مشکل اوقات دے اندر سرمی سردی گرمی تو بچاؤ واسطے، اینو محفوظ کرن واسطے، اینو موسم دی شدت تو بچانے واسطے اپنیا ساریا توانائیاں ایدے تے صرف کر دتیاں، اپنیا ساریا محنت ایدے تے لگا دتیاں، اپنیا ساریا کوششاں کاوشاں ایدے تے حباب کر دتیاں، اپنی پسند نو ایدی پسند تے قربان کر دتا، پھر میرا تیرا حق بندا ہے نا، اللہ
فرماندے نے نا ایتھے ہی بس نہیں، پیرن دی خوراک دا انتظام کیتا، اینو دودھ پلانے دا اہتمام کیتا، دو سال دی مدت مائے دے واسطے کھپتی رہندی ہے، مائے دے واسطے پریشان جو ہوندی رہندی ہے نا۔ اللہ فرماندے نے نا، اللہ فرماندے نے انشکر لی والی والدیک، اللہ فرماندے نے نا تو اپنے ماں باپ کی شکر گزاری کریا کر، انہاں دی فرما برداری کریا کر، اللہ ہو اللہ اللہ انہاں دے نال حسن سلوک کریا کر۔ اگے فرمایا نا وہ الی المسیح، اگر تو اپنے والدین دے نال اچھا سلوک نہیں کرے گا، کل قیامت والے دل جدو میرے دربار دے وچ لوٹ کر کے آئے گا نا، اگر میرے دربار دے اندر جدو حاضر ہوئے گا نا، میں تیرے عملاں دا تینوں رتی برابر مل نہیں پاواں گا، تیریاں نیکیاں ضائع کر کے رکھ دیاں گا، تیریاں عبادتاں تیرے منہ تے مار کر کے رکھ دیاں گا۔ ہاں میں دی تشریح اگے جا کر کے بیان کرنا، فرمایا وا جاہتا کا اللہ تشرک بی ما لیس لک بی علم، اگر اس بات دا حکم دین جیڑی میں تیرے تے حلال نہیں کیتی، میری نافرمانی دا حکم دین، میری حکمت انہی دا حکم دین، پھر فرمایا فلا تطعہما، میری نافرمانی نہیں کرنی، میرے نال شرک نہیں کرنا، انہاں دی بات من کر کے اس بات تو ادب دے نال احترام دے نال بڑے اچھے سلیقے تے طریقے دے نال انہاں کولوں معذرت کر لینی ہے نا، انہاں دا دل پھر بھی نہیں دکھانا۔ پھر فرمایا وصاحبہما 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 فی الدنیا معروفا، انہاں دے نال دنیاوی معاملات دے اندر اچھا سلوک کرنا ہے، انہاں کے دعاں دے نال۔ اللہ نے تسنیہ دا صیغہ دو دا اللہ نے لفظ استعمال کر کے مینوں تینوں سمجھایا، شرک دی دعوت دین، میرے حکم دی ادولی دی بات کرن، پھر انہاں دی بات معذرت کر کے اچھے طریقے تے اچھے سلیقے دے نال انہاں کولوں معافی منگ لینی ہے نا، مگر میری نافرمانی نہیں کرنی۔ ہاں والدین دی اطاعت وی اللہ دی اطاعت دے نال کرنی ہے نا، جن جن باتاں دا اللہ نے حکم ارشاد فرمایا ہے انہوں باتاں نو والدین دیاں باتاں بنا کر کے مرنا ہے نا۔ پھر فرمایا وتتبع سبیل من اناب الی، تو ہاڈا سارے دا لوٹنا جو میری طرف ہے نا، تو ہاڈا تو کی مرال، تو ہاڈا تے تو ہاڈے والدین دا لوٹنا میری طرف ہے نا، میری طرف جدو لوٹ کر کے آؤ گے نا، جدا اچھا کام ہوئے گا انہوں اچھا جزا دیتی جی جائے گی نا، او دا اچھا بدلہ عطا کیتا جائے گا۔ جن نے دنیا دی اندر اپنیاں من مانیاں کیتیاں، ساڈیاں ماں فرمانیاں کیتیاں، پھر اللہ فرماندے نا ملئی مرجعکم فانبئکم بما کنتم تعملون، جدو تسی ساڈے کول لوٹ کر کے آؤ گے نا، اسی تہاڈی نکی نکی چیز بھی تہانوں دس دیاں گے، تہاڈی بڑی بڑی چیز بھی تہانوں دس دیاں گے۔ جی ہن کیڑا کوئی دیکھدا پیا ہے، ہن کیڑا کوئی معاملہ ہے نا، ہن کیڑا والدین دیکھتے پئے نے، چلو کوئی نہیں فلاں دا رزق کر لواں، فلاں دی چیز نو اپنے قبضے دے اندر کر لواں۔ میرے بھائی نہیں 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 نہیں، اللہ دی حکمت لی ہو جائے گی، کسے دا حق کھائے گا، کسے دی چیز
چیز نو کسے نو جا کر کے دیں گنا ایدا نقصان اللہ دے حضور اللہ دی عدالت اندر تینو اٹھانا پے گا ایدی پشماندگی ایدی شرمندگی پوری دنیا دے سامنے تینو رسوا کر دیتا جائے گا اللہ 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 نبی صلی اللہ علیہ وسلم دا فرماننا آپ نے فرمایا اللہ دی نا فرمانی دی اندر والدین دی نا فرمانی نہیں گل نو سمجھو اللہ دی اطاعت دی اندر ہی والدین دی اطاعت ہے اگر اللہ دی اطاعت نہیں او کوئی والدین دی اطاعت نہیں پھر دوسری جگہ تے اس سے آئے تو فرمایا نا کیوں جو اے ماں دا کیوں درجہ زیادہ ہے نا مالک الملک نے فرمایا حملت امہ کرہا وضعت کرہا اے دی ماں جو ہے نا مشکلاں دے اندر کمزور ہو گئی ہے دے واسطے پریشان ہو گئی ہے دے واسطے ہڈیاں دی مٹھ بن گئی کئی کچھ ہو گیا اے پریشان ہو گئی اے دی صحت او کم کرن والی نہیں رہی تیریاں وا تیرے واسطے تکلیفاں اٹھانے والی اللہ نے فرمایا کہ او حملو وفصالو ثلاثون شہرا تینو پالن پوسن دے اندر تیرا منہ تک نوالا جانے دی مدد اللہ فرماندے نے 3 مہینے تیری ماں نے تیریاں خدمت اندر گزار دیتے تینو روٹی نہیں کہنا آندا سی تینو تیری ماں نے روٹی کہنا سکھایا تینو چلنا نہیں آندا سی تیرے باپ نے انگلی پکڑ کر کے تینو چلا چلانا سکھایا تینو معاشرے دے اندر بیٹھنے دے قابل بنایا پپو بنا کر کے باؤ بنا کر کے یونیفارم پہنا کر کے کتاباں لے کر کے بستہ پہنا کر کے اے پپو نو سکول بھیجیا جا رہا ہے نا میرے بچے دی اچھی تربیت ہو جاوے گھر دے اندر کھانے دا انتظام پورا نہیں مگر بچے دی تربیت دا انتظام کیتا جا رہا ہے نا اے دا اہتمام کیتا جا رہا ہے نا اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے صحابی آ کر کے عرض کر دے نا اللہ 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 حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے بیان فرماندے نے ایک مرتبہ اللہ دے رسول ساڈے نال مجلس دے اندر شریک اللہ دے رسول اپنی کوثر و تسلیم دے نال دھلی ہوئی زبان دے نال موتی پھرول دے پینے نا آپ دی زبان نے جنبش کی تھی آپ دی زبان مبارک نے حرکت کی تھی آپ فرمان لگے اللہ نبیوکم بھی اکبر الکبائر میرے نبی نے فرمایا میرے صحابہ کیا میں تہانوں بڑے ترین گناہ دے وچوں گناہ نہ دساں جڑا گناہ بہت بڑا ہے بہت بڑے بڑے گناہ توانو نہ دساں جی جی اللہ دے رسول سانو دس دتا جاوے سانو فرما دتا جاوے سانو بیان کر دتا جاوے اللہ دے نبی نے پھر فرمایا اللہ انبیوکم بی اکبر الکبائری دوسری مرتبہ آپ نے فرمایا کیا میں تو ہم بڑے بڑے گناہ دے متعلق نگا کر دوا جی جی اللہ دے رسول آپ نے پھر فرمایا اللہ انبیوکم بی اکبر الکبائری کیا میں تو ہم بڑے بڑے گناہ دے بارے نہ دس دیا جی جی اللہ دے رسول کیوں نہیں سانو ضرور بتلا دیو تاکہ اسی ان گناہ تو بچ جائیے میرے پیارے نبی نے فرمایا الاشراق باللہ اللہ دے نال کسے نو شریک ٹھہرانا کسے نو کرنیاں تے بھرنیاں والا بنانا کسے نو بگڑے کم سوارنے والا بنانا کسے نو ڈبیاں تارنے والا بنانا کسے نو مشکلاں حل کرنے والا بنانا کسے نو پتر تے دھیاں تا کرنے والا بنا لینا کسے
کسے نو رزق عطا کرنے والا بنا لینا، کسے نو اللہ دے قریب کرنے والا بنا لینا، اللہ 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 کسے طرح دا اللہ دے نال کوئی شرک کرنا سب تو بڑا گناہ ہے نا۔ پھر نالی فرمایا وَعُقُوقُ الْوَالِدَيْنِ، والدین نو اذیت پہنچانا، والدین نو تکلیف پہنچانا، افسردہ کر دینا، پریشان کرنا، اللہ نے انہوں بھی بڑا گناہ قرار دیتا ہے نا۔ شرک تو بعد سب تو بڑا گناہ والدین دی نافرمانی کرنا۔ اللہ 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 نے بڑیا گناہ دے وچوں اللہ نے انہوں بیان فرمایا نا۔ پھر آپ لیٹے ہو سننا، اٹھ کر کے بیٹھ گئے، آپ لیٹ کر کے چیزاں بیان فرماندے پئے، اٹھ کر کے بیٹھ گئے، آپ کھڑے ہوئے، آپ نے فرمایا اللہ وقول الزوری وشہادت الزوری، آپ نے فرمایا ہاں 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 خبردار، سن لو یاد رکھو، جھوٹی بات بھی اللہ دے حضور بڑا گناہ ہے، جھوٹی گواہی اللہ دے حضور بڑا گناہ ہے نا۔ آپ کہیں جا رہے نے کہ جھوٹی بات جھوٹی گواہی اللہ دے حضور بہت بڑا گناہ ہے، بہت بری بات ہے۔ صحابہ دل اندر خواہش کرن لگے کہ اللہ دے نبی جی کاش کے چپی کر جانا، سانو ڈر لگن لگ پیا ہے نا کہ تے اللہ دے اے جڑے مجرم دینا اللہ دے نال شرک کرنے والا، والدین دا نا فرمان، جھوٹی بات اور جھوٹی گواہی دینے والا، اے ہن ہی نبی پاک دی اس بات دے نال ہن ہی اللہ دی گرفت اندر ہی نہ آ جان، اللہ انہاں نوں مہلت ہی نہ دے۔ صحابہ ایویں دا دل اندر عرض کر ایویں دی خواہش کرن لگ پئے نا۔ دوسری بات، والدین نوں اذیت پہنچانا ایک بھیانک جرم ہے، برا ترین عمل ہے نا، جدے نتائج نسل در نسل معاشرے دے اندر نسل در نسل پھیل دے جاندے نے نا، اتنی بری بات ہے نا۔ دوسری بات کریے نا کہ جڑا والدین دے نال اچھا سلوک نہیں کرتا، اللہ اس بندے دی طرف نظر رحمت نال نہیں دیکھتا، کی بنے گا اس بندے دا؟ اللہ معاف فرما دے، اللہ اعوذ باللہ استغفر اللہ، جدی طرف جی طرف اللہ نظر رحمت نال نہ دیکھے اس بندے دا کی حال ہے؟ وہ بندہ مارے آ گیا، وہ بندہ ذلیل و رسوا ہو گیا۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم، آپ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ ثلاثۃ لا ينظر اللہ الیہم یوم القیامۃ۔ میرے نبی نے فرمایا تین بندے ایسے نے جنہاں نو کل قیامت والے دن اللہ نظر رحمت نال نہیں دیکھے گا نا۔ دنیا دی اندر بھی ذلیل ہو گئے، آخرت دی اندر بھی ذلیل ہو گئے، تین بندے کیڑے نے نا؟ سب تو پہلا اللہ پہنچانے والا، والدین نو اذیت دینے والا، والدین دی نا فرمانی کرنے والا، والدین دے نال بد سلوکی کرنے والا، اللہ انو دنیا دی اندر بھی تے آخرت دی اندر بھی اپنی نظر رحمت دے نال نہیں دیکھ دے۔ ہاں دوسرا بندہ کہے نا، والمدو من الخبری، جڑا متواتر شراب نوشی کرنے والا، شراب تو جان ہی نہیں چھڑدا، ہر وقت منہ دے اندروں سمیل لاندی رہندی ہے، بریاں باتاں کرنے والا، شراب تے نشے اندر دھترے دے والا، اللہ انہوں بھی نظر رحمت نال نہیں دیکھ دے، اے دیتے بھی نظر شفقت نہیں فرمان دے۔ اور تیسرا بندہ فرمایا والمدنا، تیسرا بندہ جڑا احسان کر کے جترانے والا، ہاں جی تیری شادی تے میں تینوں اتنے پیسے دیتے، تیری شادی تے میں فلاں گفٹ دیتا، کیا تو بھول گئے فلاں موقع تے میں فلاں کیتا، میں فلاں کیتا، میں فلاں کیتا،
اس بندے نو اللہ نہ دنیا دے اندر نہ آخرت دے اندر اللہ نو نظر رحمت دے نال نہیں دیکھ دے. اور فرمایا تین بندے ایسے نے وَتَلَاثَتُمْ لَا يَدْخُلُونَ الْجَنَّتَ, تین بندے ایسے نے جنہ نو اللہ جنت دے اندر داخل نہیں فرمائے گا. جی وہ کہڑے تین بندے؟ پہلا بندہ العاقل والدی, والدین دا نا فرمان, والدین نو تکلیف دینے والا, والدین دی نا فرمانی کرنے والا, والدین دے حکم دے اگے جی میں جو یہ گل کیتی ہے میری گل کیوں نہیں مننی گئی, اے ہو جیا بندہ نا فرمان اللہ نو کل جنت دے اندر داخل نہیں فرمائے گا. اور دوسرا بندہ جی جنت دے اندر داخل نہیں ہوئے گا جدے گھر دے اندر جدے ماتا بے حیائی ہوندی رہے, بے پردگی ہوندی رہے, بدکاری ہوندی رہے, وہ گندیاں کماں نو روکے نا بلکہ نہ کماں دی سرپرستی کرے, بے پردگی نو عام کرے. ہلے تے بچی ہے نا چھوٹی جی ہے آپ ہی پردہ کر لے گی, حالانکہ پردے دی عمر ہو گئی ہے عاقل بالغ بچی نو پردہ کرایا جاوے, لیکن اے چند پونا اتین دے معاملات اندر بھی لے کر کے آ جاوے, اے لاڈ پونے دین دے حکمہ دے اندر آڑے بنن لگ پیڑ, اے دے گھر دے اندر بغیر کی اور بے شرمی ہوندی رہے, او دے بارے اندر فرمایا اللہ انو جنت دے اندر داخل نہیں فرمائے گا. تیسری عورت جیڑی مردان دی مشابت کرے, مردان جیسی وضاقتہ کرے, مردان دے شانہ بشانہ چلے, مردان دے نال خلط ملتو کر کے رہے, مردان جیسی برابری کرنے کوشش کرے, انو بھی اللہ دے نبی نے فرمایا جیڑی چیز اللہ نے جویں حکم بیان کر دیتا ہے او دے تو بعد مردان جیسے وضاقتہ, مردان جیسے کپڑے, مردان جیسیاں کھٹنا, مردان جیسے سٹیل, آج کل جو پینٹا مرد پائی پھر دینے وہی پینٹا عورتہ پائی پھر دینے نا, اللہ ہو اللہ اللہ اینا دے بارے فرمایا اے لوگ اے عورتہ جنت دے اندر داخل نہیں ہوں گے نا. اگلی تیسری بات سن دے جائیے, نبی صلی اللہ علیہ وسلم نے اے والدین دے نا فرمان واسطے بدعا کی تھی, پہلی بات بیان کی تھی کہ والدین دی نا فرمانی کبیرہ گناہ ہے نا بڑا گناہ, دوسری بات بد سلوکی کرنے اللہ نظر رحمت نال نہیں دیکھتا جنت تو محروم ہو جاندا ہے نا, تیسری بات والدین دے نا فرمان واسطے اللہ دے نبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم حضرت ابو ہریرہ دا بیان ہے, ایک مرتبہ اللہ دے نبی اپنے منبر تے جلوا فروز ہون لگے, آپ نے پہلی سیڑھی تے پیر رکھیا, آپ نے پڑھیا آمین, دوسری تے پیر رکھیا کیا آمین, تیسری تے پیر رکھیا کیا آمین, آپ صلی اللہ علیہ وسلم جب منبر تے جلوا فروز ہو گئے بیٹھ گئے, صحابہ عرض کیتی اللہ دے نبی جی کدی بھی ایسا نہیں ہویا کہ تسی اج خلاف معمول بات کیتی ہے نا, اللہ دے نبی فرمان لگے میرے کول جبریل آئے آ کر کے کہن لگے اے محمد صلی اللہ علیہ وسلم جو بندہ جو شخص جو مرد یا عورت اپنے والدین دے وچوں دوواں دے وچوں ایک نو یا دوناں نو بڑھاپے دی عمر دے اندر پائے پھر انہاں دے نال نیکی نہ کرے پھر اس حالت اندر مر جائے وہ جہنم اندر چلا گیا, اللہ نے انہوں اپنی رحمت تو دور فرما دیتا. میرے نبی نو حضرت جبریل فرمان لگے عرض کرن لگے اللہ دے نبی جی کو آمین, میرے نبی نے کیا آمین بدعا کر دیتی نا فرمان دے بارے آپ نے آمین کہہ دیتی. دوسرا بندہ حضرت جبریل عرض کر دینا اللہ دے رسول جو بندہ ماہ رمضان دا مہینہ پاوے پھر اس ماہ رمضان دے مہینے دے اندر اللہ کو بخشش نہ کروا لے وہ جہنم دے اندر داخل ہو گیا, رب دی رحمت تو دور ہو گیا. تیسرا
بننا. میرے نبی نے پھر آمین کیا, پھر حضرت جبریل کہنے لگے اے محبوب جی او بندہ جدے تے تہاڈا نام پڑھیا جاوے تہاڈا ذکر کیتا جاوے او دے تے خاموش رہے تہاڈے تے درود نہ پڑے. اللہ نے اونوں جنت وچوں نکال دیتا اور اپنی رحمت تو دور فرما دیتا. میرے نبی نے آمین کہہ دیتا. اگلی بات سنتے جائیے نا, والدین دے نا فرمان دی کوئی نیکی اللہ دے دربار دے اندر قبول نہیں کیتی جاندی. ہاں اے دی دلیل منگ رہے ہو نا, حضرت عمر الجوہنی رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے, ایک شخص میرے نبی دی خدمت دے وچ حاضر ہویا, آ کر کے عرض کردا اے نا, بات بس آخر تے آنے والی ہے نا, آ کر کے عرض کردا اے نا, اللہ دے رسول جی میں اللہ دی گواہی دینا او دے نال کسے نو شریک نہیں ٹھہراواں گا, میریاں کوئی کرنیاں بھرنیاں والا اللہ تو علاوہ نہیں, میریاں مشکلاں سنوارنے والا اللہ تو علاوہ نہیں, میرے معاملات حل کرنے والا اللہ تو علاوہ نہیں. اللہ دے نبی جی میں تہانوں اللہ دا رسول منانا اور میں رمضان مبارک دے روزے بھی رکھاں گا, پانچ وقت دی نماز بھی باقاعدگی دے نال ادا کراں گا. اگلی بات اپنے مال دے وچوں زکات بھی ادا کراں گا. میرے نبی صلی اللہ علیہ وسلم نے اپنی دو انگلیاں اٹھائیاں, آپ نے فرمایا من مات علی ہذا, جو بندہ اس چیز سے فوت ہو گیا او دا خاتمہ ان چیزاں تے ہو گیا, او بندہ کل قیامت والے دن کان مع النبیین والصدیقین والشہداء. اللہ بل اس بندے نو کل قیامت والے دن اللہ نبیاں دے نال صدیقاں دے نال شہیداں دے نال جمع فرمائے گا. ہاں پھر مالی فرمایا مالب ہا شرط اے ہے کہ او بندہ جڑا ہے نا او بندہ معلم یا اقبالی دئی, شرط اے کہ او بندہ والدین دا نا فرمان نہ ہوئے. ہاں اگر والدین دا نا فرمان ہویا او دا ایمان لیا نا قابل قبول نہیں, او دی نماز پڑھنا قابل قبول نہیں, روزہ رکھنا قابل قبول نہیں, او دی زکات دینا صدقہ دینا قابل قبول نہیں. اللہ ہو اللہ اللہ. اگلی بات بیان کریے, سیکنڈ لاسٹ بات بیان کر کے اپنی بات کو آخر دی طرف لے کر کے جائیے نا, والدین دا نا فرمان لعنتی شخص ہے. کیڑا شخص ہے؟ لعنتی شخص ہے, اللہ دی لعنت ہے. حضرت ابو ہریرہ فرماندے نے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ملعون من عمل عمل قوم لوط, او بندہ لعنتی ہے جن نے قوم لوط والا گھناونا جرم کیتا. مرد ہوے یا عورت دونوں چو کسے دے نال قوم لوط والا عمل کیتا, ایدی تفصیل جنوں سمجھنا ہوے بعد پوچھ لینا. کہ میرے نبی نے دوسری مرتبہ فرمایا ملعون من عمل عمل قوم لوط, آپ نے فرمایا جڑا قوم لوط والا عمل کرنے والا لعنتی بندہ ہے. تیسری مرتبہ فرمایا ملعون من عمل عمل قوم لوط, اور آپ نے چوتھی مرتبہ فرمایا ملعون من ذبح لغیر اللہ, او بھی بندہ لعنتی ہے جڑا اللہ تو علاوہ کسے اور دے نام تے ذبح کرنے والا کسے اور دے نام تے نظر اللہ نیاز فلاں فلاں کہنے والا او بھی لعنتی ہے نا. میری بات میں قرآن حدیث والی بات کرتا پیا نا. اگلی بات فرمائی ملعون من عصى والدی, او بندہ بھی لعنتی ہے جیڑا والدین دا نا فرمانے والدین تکلیف دینے والا. آخری بات بیان کر کے اپنی بات نو
مکائی ہے نا والدین دے نا فرمان دا انجام کی ہوندا ہے نا راوی حدیث حضرت عوام بن ہوشب بیان فرمان دے نے ایک مرتبہ میں ایک محلے دے اندر گیا جا کر کے ویکھیا نا اثر دا وقت ہویا میں اودے قبرستان دے وچوں گزردا پیا کہ ایک قبر پھٹی قبر دے وچوں ایک بندہ رونما ہویا او دا نیچے والا دھڑ انسان جیسا ہے نا اوپر والا منہ گدے جیسا بنیا ہویا الایا ذباللہ استغفر اللہ تین دفعہ گدے ترا بھنکیا بکیا تین دفعہ گدے جیسی آواز نکالی او پھر قبر دے اندر چلا گیا اگے چلے گئے بستی دے اندر چلے گئے نا اس محلے والے نو پوچھیا کی ماجرا ہے نا محلے والے کہن لگے او فلاں جڑی چرخہ پئی کت دیے نا او اس بندے دی ماں سی اے بندہ اپنی ماں نو بڑا تنگ کیتا کردا سی نا روزانہ شراب پی کر کے گھر آ جانے والا ماں نو گالی گلوچ کرنے والا ایک دن اے بندہ شراب پی کر کے اپنے گھر دی اندر آیا ماں نو گالی گلوچ پیا کردا ہے نا برے بھلے لفظ پیا کہندا ہے نا ادھروں ایدی ماں نو ماں نے بڑے پیار نال سمجھایا پتر کیا جے کم کر کے آ جانا ہے میری معاشرے دی اندر بدنامی ہوندی ہے نا لوگ کہندے نے فلاں دا بیٹا شرابی ہے نا شراب دے نشے اندر دھت رہندا ہے نا میں بڑی پریشان ہاں اگوں کی کہندا ہے بکدا کی ہے نا استغفر اللہ نعوذ باللہ کہندا ہے ماں ہر وقت گدے ترا ہنکدی رہنی ہے گدے ترا مینوں سمجھاندی رہنی ہے گدے دی آواز نکالنی بند کر دے یہ ہوئی حالت اندر او بندہ مر گیا ہر محلے والے بیان کردے نے عوام بن ہوشب نو بیان کردے نے نا کہ بندہ روزانہ اثر دے وقت قبر چ نکلدا ہے نا تین دفعہ گدے دی آواز نکالدا ہے اور پھر قبر دے اندر داخل ہو جاندا ہے نا اے والدین دے نا فرمان دا عبرت نا کنجام ہے نا مسی تے اے جی گل نہیں کردے اسی تے کہندے ہاں نا اللہ دے حضور ہاتھ اٹھا لنے اور کہندے ہاں رب ارحمہما کما رب یعنی صغیرا اللہ ساڈے والدین نو معاف فرما دے دعا کریے کہ اللہ تعالیٰ صحیح صحیح سمجھنے دی توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ المبین